بسم اللہ الرحمن الرحیم دِهِمْ خَلْفٌ أَزَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا قال النبي صلى الله تعالى عليه وسلم بين العبد وبين الكفر ترك الصلاة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم آہن رب دے در تے سر نو جھکا آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا آہن رب دے در اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہو سن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہو سن تے جیباں کفن نال لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سن وفا آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام آقا و مولا ساری کائنات دے سردار میرے تواڈے دلاں دی بہار آمینہ دلال عبداللہ دے در یتیم حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ انجنی گل بنی یارنا تھوڑے جے ہوشیار ہو کے بیٹھو چکنا ہو کے بیٹھو نبی پاک دا نام آئے تو یار درود دی آواز ہی نہ آئے ان جیسی ساڑھے تو وڈا عاشق کوئی نہیں ساڑھے تو وڈا غلام رسول کوئی نہیں تیر درود پڑھن والی ساڑھیاں زبانہ نہیں کھول دیاں شوق نال بیٹھو جذبے نال بیٹھو نبی پاک دا نام آئے تے مسجد دے در و دیوار گونجنے چاہی دینے جناب محمد رسول اللہ آج بھی چھوٹے بچے بولے نے بڑے نہیں بولے جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے آج دائے عظیم الشان فقید المثال دعوتی تبلیغی اصلاحی سیرت الانبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس اللہ دے فضل و کرم دے نال جاری و ساری ہے انشاءاللہ میرے تو بعد خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب دا خطاب ہوئے گا الحمدللہ وہ تشریف لے آ چکے نے تے تمام احباب دل جمی دے نال ذوق شوق دے نال تشریف رکھو آج جڑا بار بار آن جان والا سلسلہ ہے نا ایک ختم ہونا چاہیے ہے کوشش کرو جڑا تو اٹھے کو اٹھن دی کوشش کرے نا انہوں بٹھاؤ ہاں اگر کسی بندے نو زیادہ مجبوری ہے تو وہ جا سکتا ہے تے ادروائز ایڈڈی اسی بار بار اٹھن والی جان والی ادھر ویکھ لیا اے محفل دے مجلس دے
پروگرام دے مسجد دے آداب دے خلاف ہے۔ اور میرے محترم بھائیو ویکھو نا پروگرام کروان والا نے کنی محنت کیتی ہے، کنا پیسہ لایا ہے، انتظامیہ نے کس قدر ذوق شوق نال اے پروگرام سجایا ہے، تے اگر تہاڈی توجہ نہیں ہوئے گی تے انہاں دا ساری محنت ضائع ہو جائے گی۔ تے خدا را اللہ دا واسطہ دے کے میں تانوں عرض کراں گا، تسی اپنی نیند قربان کر کے آئے ہو، تسی اپنے دنیا دی مصروفیات چھڈ کے آئے ہو، تے پھر اپنی توجہ پوری رکھو۔ کوشش کرو کہ آن جان والے سلسلے بند ہونے چاہیے نے، تے تھوڑے تھوڑے قریب آ جاؤ۔ اگے ماشاءاللہ بڑی جگہ پئی ہے، تھوڑے جوانوں اگے آؤ ماشاءاللہ، تہاڈی مہربانی ہے، جنہیں قریب آ جاؤ گے نا اونا انشاءاللہ ساڈے دلاں دے وچ ایک دوسرے دی محبت زیادہ بنے گی۔ تھوڑے تھوڑے قریب آ جاؤ، جزاک اللہ۔ تے تھوڑا جانا ایکو ختم کرو، واز صاف کرو، سمجھ آنی چاہیے۔ حضرات اج دا پروگرام میرے بڑے ہی پیارے بھائی مستری محمد اشرف صاحب اونا دی محبت بری دعوت تے رکھیا گیا ہے، اور اونا دے برادران اور اونا دے بیٹے حافظ محمد شاہد اشرف اونا دی محنت کوشش دے نالے سجایا گیا ہے۔ دعا فرماؤ جنہ نے جس لحاظ نال بھی آج دے پروگرام واسطے محنت کیتی ہے، خرچ کیتا ہے، اللہ سب دی محنت کوشش کاوش قبول فرمائے۔ اور میں مبارکباد پیش کرنا اس مسجد خطیب و امام محترم مولانا قاری عبدالجبار مجاہد صاحب حافظہ اللہ تعالی جنہ دی سرپرستی اندر آج دا پروگرام منعقد کیتا گیا ہے۔ اللہ تعالیٰ قاری صاحب دے علم و عمل اندر خیر و برکت فرمائے، اور الحمدللہ ایتھے اللہ دے فضل و کرم دے نال قرآن پاک دی حفظ اور ناظرہ دی کلاس جاری ہے۔ اللہ اس مرکز نو، مسجد نو، ادارے نو رہتی دنیا تک آباد فرمائے، اور محلے دار جڑے محنت کر رہے ہیں، مسجد نال تعاون کر رہے ہیں، اللہ سب احباب دی محنت محبت قبول فرمائے۔ آج تواڈے سامنے میں بڑے ایک اہم مسئلے تے گفتگو کرنا چاہنا۔ میرے محترم بھائی قاری عبدالجبار مجاہد صاحب نے اس موضوع تے گفتگو کرن دا حکم دیتا ہے، اونا دی محبت اور حکم دی تعمیل کرتے ہوئے تواڈے سامنے میں گفتگو کرنی ہے۔ موضوع ہے مسجداں ویران ہو گئی ہیں، مارکیٹاں چے چلے جاؤ تے مارکیٹاں بھریاں پئی ہیں، بازاراں چے چلے جاؤ بازار بھرے پے نے، کھیل دے میداناں دے اندر چلے جاؤ کھیل دے میدان بھرے پے نے، عدالتاں تے چلے جاؤ عدالتاں بھریاں پئی ہیں، ہاسپٹل دے اندر چلے جاؤ ہاسپٹل بھرے پے نے، کتے مداری کرتب لا کے بیٹھا ہے، ان دے آلے دوالے بغیر صدیوں اینی دنیا جمع ہو جاندی۔ ایتھے باہر انہیں کوئی گلوکار آ جائے تے نچنا شروع کر دے وے تے ساڑھے نوجوان بھائی ستے پہ اٹھ کے باہر آ جاندے۔ لیکن مسجد دے اندر 5 وقت مؤذن اذان دے رہا، اللہ اکبر اللہ اکبر، حی علی الصلاۃ حی علی الفلاح، تے مسجدہ تے رونق کنی کوئے، ایک اذان کہنے والا، ایک امام صاحب تے 2-3 ساتھی اور، مسجدہ خالی۔ ایک کیوں ہے؟ دعا کرو اللہ تعالیٰ سانو نمازی بنا دے، ساڑھے دلان دے اندر اللہ مسجد دی نماز دی محبت پیدا فرما دے، اور یقین جانو اگر ساڑھیاں مسجداں نمازیاں نال بھر جانا، اے سیلاب کدی بھی نہ آئے، اے زلزلے کدی بھی نہ آن، اے بیماریاں جڑیاں دن ب دن نویاں تو نویاں ود دیاں جا رہیاں نے، اور ہر بندہ شکار ہو رہا ہے، اسی انہاں بیماریاں تو محفوظ ہو سکنے ہیں۔ اے بیماریاں بھی عذاب نے، اے سیلاب بھی عذاب نے، اے زلزلے بھی عذاب نے، کس وجہ تو ساڈا اللہ نال تعلق ختم ہو گیا ہے، اللہ نال ساڈا رشتہ ختم ہوندہ جا رہا ہے۔ اللہ تعالیٰ مینوں تانوں سانو ساریاں نو مسجد نال پیار کرنے دی توفیق عطا فرمائے، نماز نال اللہ سانو پیار کرنے دی توفیق عطا فرمائے۔ میں تواڈے سامنے قاری صاحب دے حکم دی تعمیل کردے ہویا نماز دی اہمیت
اور بے نماز بندے دا انجام کی ہوئے گا دنیا دے اندر قبر اندر اور کل قیامت والے دن دعا کرو اللہ سالہ سانو سارے انو بے نمازاں دی صف چو کٹ کے نمازیاں دی صف اندر شامل فرمائے بڑے پانی دے اکبر بھائی تو اڈا سپیکر نہ گلا کھچدا پیا تھوڑی آواز صحیح کرو نماز دی اہمیت نماز دی فضیلت قرآن توجہ ہے نا سارا دی میں توڑا پر آئی ہاں توڑے کول ہی رہنا الحمدللہ تے آپا انشاءاللہ نا میں تو انہوں کچھ سمجھانا چاہنا میں چاہنا کہ توڑے پلے کچھ پہ جائے تے سارے احباب دل جمینال دل و دماغ حاضر کر کے بیٹھنا ہے جنی چیر بیٹھنا ہے توجہ نال بیٹھنا ہے قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے سب تو زیادہ جس عبادت دا تذکرہ فرمایا ہے وہ نماز دا تذکرہ ہے سب تو زیادہ اللہ نے قرآن دے اندر جس عبادت دا تذکرہ فرمایا ہے ادا کی نام ہے نماز تقریباً 700 مقام ایسے نے جتھے اللہ نے قرآن اندر نماز دا تذکرہ فرمایا ہے اور انسان تے سب تو پہلی جڑی عبادت فرض ہوندی ہے نا ادا نام ہی نماز ہے بچے دی عمر 7 سال ہے کنی عمر 7 سال فرمایا مرو اولادکم بالصلاۃ وہم ابناء 7 سنین جدو تواڈیاں اولاداں تواڈے بچے 7 سال دے ہو جان تے انہاں نو نماز دی تاکید کرو نماز تے لاؤ نماز کتنا بڑا عمل ہے قرآن پاک دے 30 پارے نے 30 تے 29 پاراں دے اندر اللہ نے قرآن پاک دے اندر نماز دی اہمیت نماز دی فضیلت نماز دے مقام اور مرتبے دا اللہ نے قرآن دے اندر بیان فرمایا ہے یعنی ہر پارے اندر نماز دا تذکرہ ہر پارے اندر نماز دا تذکرہ بار بار یاد دہانی بار بار یاد دہانی بار بار ٹچ دیتا نماز نو کیوں لوگ نمازی بن جان لوگ نمازی بن جان اور نماز ایک ایسی عظیم عبادت ہے جڑی اللہ نال ملاقات دا ذریعہ ہے نماز اللہ نال ملاقات دا ذریعہ ہے تے پھر میرے پیارے بھائیو ساڑی بد قسمتی ہے اگر مینو تو انہوں کسے نو ایم پی اے کال کرے لابی مینو مل آ کے ڈی پی او کال کرے وفاقی وزیر کال کرے کوئی جناب وزیر اعظم کال کرے لابی میرے نال ملاقات کر تے اسی بندے نو دس دے پھرنے ہیں لابی مینو فلانے وزیر نے فلانے ایم این اے نے فون کیتا ہے میں او دے نال ملاقات واسطے جا رہا او تو بڑے چاہ چڑھتے نے تے میرے پیارے بھائیو جڑا ساری کائنات دا خالق تے مالک ہے پوری کائنات دا داتا ہے او 5 ٹائم تو انو مینو اپنے گھر دے اندر آپ دی ملاقات واسطے بلاندہ ہے تے اس ملاقات تے اسی کیوں نہیں راضی ہوتے آؤ نمازی بنیے اللہ مینو تو انو سانو سارے انو 5 وقت دا پکا سچا نمازی بنائے آئیے غور کیجئے قرآن و سنت دی روشنی اندر نماز دی اہمیت اور بے نماز دا انجام میرے اور تسا دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ دا قرآن آیا اللہ فرمان دینے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون اللہ اکبر اللہ تعالیٰ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ توجہ کر توجہ، اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر اتل ما اوحی الیک من الکتاب، اے میرے پیارے پیغمبر میں رب نے تواڈے تے جڑی کتاب قرآن اتاریا ہے اس قرآن نو پڑھیا کرنا، وَأَقِمِ الصَّلَاةَ اور سونیا محبوبہ نماز پڑھیا کرو، ان الصلاۃ تنہا، فرمایا بے شک جڑی نماز ہے نا تنہا عن الفحشاء والمنکر، نماز بندے نو بے حیائی تو روک دیے، نماز بندے نو برے کما تو روک دیے، نماز بندے نو فحاشی تو روک دیے، نماز بندے نو عریانی تو روک دیے، نماز بندے نو گناہاں تو بچان دیے، نماز بندے نو اللہ دے قریب کر دیے، نماز بندے نو شیطان تو دور کر دیے۔ اللہ اکبر، اللہ توجہ کریا جے لوگوں، نماز کتنا بڑا عمل ہے، نماز کتنا اہم ترین عمل ہے۔ صحیح البخاری دی حدیث ہے، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، ذرا پھر پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم، تو انو کرنٹ لان لگا، تو انو کرنٹ لان لگا، تو انو بیدار کرن لگا، تو انو ہوشیار کرن لگا۔ توجہ کریا جے اللہ دی قسمیں، میں اس محفل نو محفل نہیں سمجھدا جس محفل اندر اللہ دا ذکر ہوئے تے اللہ دے محبوب دا ذکر نہ ہوئے، او جلسہ جلسہ نہیں، او کانفرنس کانفرنس نہیں، او خطبہ خطبہ نہیں، او درس درس نہیں، او پروگرام پروگرام نہیں، جتھے اللہ دی توحید بیان کیتی جائے تے او دے محبوب دی عظمت بیان نہ ہوئے، او دے پیارے دی شان تے مقام بیان نہ ہوئے۔ آئیے توجہ کیجئے، میری محبت سن، میں تینوں نبی پاک دی محبت دا کرنٹ لانا چاہنا، تینوں بیدار کرنا چاہنا۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، محفل وچ آقا دی او گل بات ضروری ہے، او جی میں حمد ضروری ہے، ایویں نعت ضروری ہے۔ ذرا پھر محبت نال پڑھ دیو، محفل وچ آقا دی گل بات ضروری ہے، او جی میں حمد ضروری ہے، او میں نعت ضروری ہے، اور کوئی مننے یا نہ مننے، کوئی مننے یا نہ مننے، ساڈا عقیدہ ہے، او دا ذکر او دا چرچا، او دا ذکر او دا چرچا، دن رات ضروری ہے، او جی میں حمد ضروری ہے، او میں نعت ضروری ہے۔ اللہ اکبر، اللہ نبی پاک صحیح البخاری پڑھ لگا، ایک دن میرے پیغمبر تشریف فرما، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول تشریف لے آئے، انج کر کے صحابہ دا جرم اٹے، صحابہ دی محفل لگی ہوئی ہے، میرے آقا تشریف فرما، توجہ کر توجہ، نبی پاک دے کولوں حضرت عبداللہ بن مسعود نے سوال کیتا ہے، فرماندے نے آقا جی میں تواڈے کولوں ایک سوال پوچھنا چاہنا، ایو العمال احب الاللہ، ایو العمال احب الاللہ، سونیا محبوبہ دسو تے سینا
کیڑا ایسا عمل ہے جڑا اللہ نو سب نالوں زیادہ پیارا لگدا ہے؟ کیڑا ایسا عمل ہے جڑا اللہ دے ہاں بڑا قدر و منزلت والا ہے؟ اللہ اکبر اللہ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے الصلاۃ لوقتها، الصلاۃ لوقتها۔ آقا فرماندے نے کائنات دے لوگو اللہ دی نظر وچ سب نالوں زیادہ پسندیدہ اور قیمتی اور محبوب ترین جڑا عمل ہے او اول وقت نماز پڑھنا ہے، اول وقت نماز پڑھنا ہے۔ اذان ہو جائے بندہ اول وقت اذان سن کے نماز پڑھے، اے عمل اللہ نو بڑا پیارا لگدا ہے۔ اللہ دے ہاں اس عمل دی بڑی قیمت ہے، اللہ دے ہاں اے عمل پسندیدہ ترین ہے۔ اے جوانوں میں تو انو پوچھنا چاہنا، اگر نبی پاک دے ہاں اتنا عظیم عمل، اللہ دے ہاں اتنا عظیم عمل، پھر میری تے تیری اس عمل اندر سستی کیوں ہے؟ اس عمل اندر میری تے تیری غفلت کیوں ہے؟ توجہ کر توجہ، نبی پاک اینج میرے پیغمبر دی دنیا تو جان دیاں آخری کڑیاں آخری لمحات نے اللہ دے پیارے پیغمبر تشریف فرما تے میرے پیغمبر نے 3 دفعہ فرمایا، آقا فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم۔ آقا فرماندے نے اور میری امت دے لوگو نماز پڑھیا جے، توجہ توجہ، نماز پڑھیا جے لوگو، نماز پڑھیا جے لوگو، نماز پڑھیا جے۔ میرے آقا دنیا تو جا رہے نے تے جاندیاں جاندیاں مینوں تے تینوں فکراں دتیاں، اور میری امت دے لوگو نماز پڑھیا جے، نماز دا فکر کریا جے، نماز دا خیال کریا جے۔ اللہ اکبر اللہ تے سن میرے نبی دی حدیث دا ترجمہ تیری بولی چے سنا دیاں، اور نماز اندر غفلت کرنا لیو، اور نماز اندر سستی کرنا لیو، نماز نو کچھ نہ سمجھن والیو، اور پڑھ لے نماز ادا کر لے زکات نو، پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دے بیج بیجیں اٹھ ادھی رات نو، چھڑنا جہان اڑیا اوے سوچ کسے بات نو، ویخ لے راجے رانے چھڑی جاندے نی جہان نو، ویخ لے راجے رانے چھڑی جاندے نی جہان نو۔ نبی سلیمان حکم جنہ تائیں چلا گیا، اٹھ جاگے پیارے بیلا موت نیڑے آ گیا۔ اللہ اکبر اللہ، نبی پاک نے مینوں تے تینوں وصیتاں فرمائیاں، لوگو نماز پڑھو، لوگو نماز پڑھو، لوگو نماز پڑھو۔ اور کائنات دیو لوگو نماز کتنا بڑا عمل ہے، توجہ کر توجہ، اللہ دا قرآن ہے، رب دا قرآن فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَأَقِيمُوا الصَّلَاةَ، لوگو نماز پڑھو، لوگو نماز پڑھو، لوگو نماز پڑھو۔ ان توجہ کریا جے حضرات محترم، اے جڑی نماز ہے نا، اس نماز دے ٹوٹل حرف نے چار حرف نے، نماز دے حرفاں تے غور کریں، نماز دے ٹوٹل حرف 4، پہلا حرف نون ہے، دوسرا حرف میم ہے، تیسرا حرف الف ہے، چوتھا حرف زیا۔ توجہ کر درا، اے نماز دے 4 حرف مینوں تے تینوں ایک میسج دے رہنے، نماز دے 4 حرف مینوں تے تینوں ایک پیغام دے رہنے۔ پہلا حرف نماز دا ایکو کٹ کرو یار نا، آواز پھیل رہی زیادہ۔ نماز دے 4 حرف، پہلا حرف نون، حضرات جڑا بندہ نماز پڑھدا ہے نا، نون تو او بندہ نیک بن جاندا ہے۔ نماز پڑھن
والا نیک شمار کیتا جاندا ہے اللہ دی نظر وچ بھی نیک بن جاندا ہے بندیاں دی نظر وچ بھی نیک بن جاندا ہے میم دوسرا حرف میم اور کائنات دو لوگو جڑا بندہ نماز پڑھدا ہے نا میم دس دیے او بندہ مسلمان ہے او بندہ مسلماناں دی صف وچ شامل ہے او بندہ مسلمان کہلوان دا حقدار ہے جڑا بندہ نماز پڑھدا ہے تیسرا حرف الف الف اے دسدا ہے او کائنات دو لوگو جڑا بندہ نماز پڑھدا ہے الف اے دسدا ہے او اللہ والا بن جاندا ہے اللہ والا بن جاندا ہے چوتھا حرف زیا زے اے دسدا ہے جڑا بندہ نماز پڑھدا ہے او بندہ زاہد تے متقی بن جاندا ہے نماز دے حرفاں تے غور کرنا نماز دا ہر حرف مینوں تے تینوں ایک اہم ترین میسج تے پیغام دے رہا ہے آنا میرے بھائی نمازی بن جا نماز نال پیار کر اللہ اکبر اللہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دے سینہ پاک دے اللہ نے قرآن پاک اندر 29 پارہ دے اندر اللہ نے نماز دا تذکرہ فرمایا میں تینوں سمجھان واسطے نماز نال تیرا پیار پان واسطے نماز نال تیری محبت پیدا کرن واسطے نماز نال تیرا لگاؤ پیدا کرن واسطے تیرے دل دے اندر نماز دی محبت پیدا کرن واسطے تینوں قرآن دے او مقام سناواں جتھے جتھے اللہ نے نماز دا تذکرہ کیتا ہے سن سن اللہ دا قرآن پہلا پارا اللہ فرماندے ہیں انشاءاللہ 29 پارا چو میں قرآن اندروں نماز دا تذکرہ کرانگا پہلا پارا اللہ فرماندے ہیں وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ دوسرا پارا اللہ فرماندے ہیں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ تیسرا پارا فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاۃ حضرات چوتھا پارا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم حضرات پنجواں پارا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا حضرات چھٹا پارا لیکن الراسخون فی العلم منہم والمؤمنون یؤمنون یقیمون الصلاة ویؤتون الزکاة حضرات ستواں پارا وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوهُ وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ حضرات اٹھواں پارا قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ حضرات نوواں پارا وَالَّذِينَ يُمَسِّكُونَ بِالْكِتَابِ وَأَقَامُوا الصَّلَاةَ میں قرآن پڑھ رہے ہیں یار توجہ میرے رکھو مہمان تے آندے جاندے رہ رہے ہیں ایک قرآن دے مجلس تے آداب دے خلاف ہے نوواں پارا وَالَّذِينَ يُمَسِّكُونَ بِالْكِتَابِ وَأَقَامُوا الصَّلَاةَ نوواں پارا انما یأمر دسواں پارا انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة گیارہواں پارا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون حضرات بارہواں پارا وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ اور لوگوں تیرہواں پارا وَالَّذِينَ صَبَرُوا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِمْ وَأَقَامُوا الصَّلَاةَ چودہواں پارا وَلِلَّهِ يَسْجُدُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ پندرہواں پارا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا سولہواں پارا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا اور لوگوں سترواں پارا الَّذِينَ اِمَّكَّنَّاهُمْ فِي الْأَرْضِ أَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ اور لوگوں اٹھارہواں پارا قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ الَّذِينَ هُمْ فِي صَلَاتِهِمْ خَاشِعُونَ اور لوگوں انیسواں پارا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا
سجداً و قیاما. 20ویں پارے اندر اللہ نے نماز دا تذکرہ نہیں فرمایا. 21واں پارا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر. اور لوگوں 22واں پارا انما تنذر الذین یخشون ربهم بالغیب واقاموا الصلاۃ. اور لوگوں 23واں پارا امن هو قانت آناء اللیل ساجدا وقائما یحذر الآخرہ ویرجو رحمت ربی. اور لوگوں 24واں پارا فإن استکبروا فالذین عند ربک یسبحون لہ باللیل والنہار وهم لا یسامون. 25واں پارا والذین استجابوا لربهم واقاموا الصلاۃ. اور لوگوں 26واں پارا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اور لوگوں 27واں پارا فاسجدوا للہ وعبدوا. اور لوگوں 28واں پارا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع. 29واں پارا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین. اور لوگوں 30واں پارا فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اللہ اکبر. اللہ قرآن دے 3 پاریاں دے اندر اللہ نے نماز دا تذکرہ فرمایا تے مینوں تینوں یہ گل سمجھائی. او لوگو جس نماز دی تسی قدر نہیں کر رہے اللہ دے ہاں اس نماز دا بہت زیادہ مقام ہے, بہت زیادہ مقام ہے. حبیب آبادیو کرم آبادیو اللہ دا واسطہ دے کے میں تانوں عرض کرانگا نمازی بن جاؤ, نماز نال پیار کرو, نماز نال پیار کرو, نماز نال محبت کرو. اور یار ادھر ویکھیا جے میں تانوں ایک گل سمجھان لگا. اے موبائل ہے نا, اس موبائل دا میں انج کر کے کوڈ لگایا ہے, لاک لگایا ہے 1 2 3 4 5. حضرات محترم 1 2 3 4 5 ہن اے 5 ہندسے نے, انہاں دے وچوں ایک بھی ہندسہ اگر غلط ہو جائے ایمان نال دسیا جے لاک کھلے گا نہیں کھلے گا, لاک نہیں کھلے گا. اور میرے پیارے بھائی اسی طرح اللہ نے جنت بنائی, جنت دے اللہ نے دروازے بنائے, جنت دے دروازے نو اللہ نے تالے لگائے. اور جنت دا ایک دروازہ ہے او دا نام ہے باب الصلاۃ. اور لوگوں باب الصلاۃ نماز والا دروازہ کل قیامت والے دن اودوں کھلے گا جد تیرے کول 5 وقت دی نماز دی چابی ہوئے گی. نماز جڑی ہے نا اے جنت دے دروازے دی چابی ہو, مفتاح الصلاۃ. لوگوں نماز جڑی ہے نا اے جنت دے دروازے دی چابی جے. آؤ تانوں محبت برا پیغام دیواں. او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں, اوے پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اللہ تانوں سارا نو جنت چلا جائے اور نبی پاک دے گوانڈ لے جائے. لیکن ان دے واسطے کی کرنا پائے گا, اون ڈلے ہو گئے کی کرنا پائے گا, نماز پڑھنی پائے گی. اور جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں, اوے پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. رحمان دی گل من بڑا نظارہ ہے, جے پڑھیے نہ نماز تے نہیں گزارا ہے. رحمان دی گل من بڑا نظارہ ہے,
جے پڑھیے نہ نماز تے نہیں گزارا ہے ہن کر لے فکراں ہن کر لے فکراں ہن کر لے فکراں ڈبی دنیا چ ترن دیاں اے پال عادت پنج نمازاں پڑھن دیاں اور توجہ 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 فجر دے بارے سونے نے فرمایا ہے فجر دے بارے اللہ سانو فجر دا 5 وقت دا نمازی بنائے 5 وقت دا نمازی بنائے لیکن فجر تے عشاء اے بڑی خاص نماز ہے بڑی اہم نماز ہے صحیح البخاری آمینہ دلال نے فرمایا ہے لوگوں فجر تے عشاء دی نماز منافق تے پاری ہے منافق بندہ فجر تے عشاء دی نماز نہیں پڑھدا تے ساڈیاں مسجداں وچ فجر تے عشاء ٹائم نمازی کوئی نہیں لبدا اللہ سانو فجر تے عشاء دا پکا نمازی بنائے اے فجر دے بارے سونے نے فرمایا ہے منافق جو مسجد نہ آیا ہے ہن کر لے فکراں ہن کر لے فکراں نمازی ہو کے مرن دیاں اے پال عادت پنج نمازاں پڑھن دیاں اللہ اکبر اللہ توجہ توجہ نماز کتنا بڑا عمل اللہ اکبر تے کئی ساڑھے پرانا نمازی گئے نے پڑھ دینے نمازاں تے جناب بے ٹیمیاں پڑھ دینے دل کیتا تے پڑھ لئی دل کیتا تے سورج نکلن تو بعد پڑھ لئی دل کیتا تے جنابت دی رات والے پڑھ لئی دل کیتا تے جناب سورج ڈوب دا پیا تے پڑھ لئی دل کیتا تے کرے پڑھ لئی نہیں نہیں میرے پیارے بھائی توجہ کر توجہ اللہ دا قرآن ہے مینو تینو پیغام ہے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا اللہ فرماتے ہیں لوگوں اے جڑی نماز ہے نا اے وقت مقررہ تے پڑھنی ہے وقت مقررہ تے پڑھنی ہے اول وقت پڑھنی ہے مسجد وچ آ کے پڑھنی ہے با جماعت پڑھنی ہے اے پیارے اللہ جی حبیب آبادی پوچھنے کرم آبادی پوچھ دینے اے مسلمان پوچھ دینے اگر اسی مسجد وچ آ کے پڑھاں گے اول وقت پڑھاں گے پھر سانو ملے گا کی فائدہ کی ہوئے گا اللہ اکبر اللہ آواز آن دیئے اور میرے بندے ہو جدو تسی مسجد وچ آ کے پڑھو گے با جماعت پڑھو گے ایک پڑھو گے میں اللہ تو انہوں ستائیاں دا ثواب عطا کرانگا ایک پڑھو گے میں ستائیاں دا ثواب عطا کرانگا اور میرے محترم بھائیو پر لمحہ فکریہ ہے میرے تیرے واسطے اور میرے پیارے بھائی آج حج دنیا دے اندر جتنے بھی مذاہب موجود نے ہندو دی عبادت دا ٹائم ہو جائے ہندو تینو مندر وچ نظر آئے گا اور یار سکھ دی عبادت دا ٹائم ہو جائے سکھ تینو گردوارے چ نظر آئے گا عیسائی دی عبادت دا ٹائم ہو جائے عیسائی تینو چرچ وچ نظر آئے گا مجوسی دی عبادت دا ٹائم ہو جائے مجوسی تینو آتش قدے وچ نظر آئے گا اور یار بد قسمتی ہے میری تیری مسلمانہ اور لوگوں دنیا دے سارے مذہب جھوٹے نے اونا دے منن والے جھوٹے نے لیکن اونا دی عبادت دا ٹائم ہو جائے او تینو مسیحتے نظر آنگے زندہ باد ماشاءاللہ خطیب پاکستان تشریف لے آ چکے ہیں انشاءاللہ آپ گل اختتام دی طرف لے آئیے توجہ کرو سارے کوئی گل نہیں یار بیٹھو تشریف رکھو اے مجلس دے آداب دے خلاف ہے ٹھیک ہے یقیناً علماء دی عزت احترام اپنی جگہ تے لیکن قرآن و حدیث دی مجلس ہو رہی ہے قرآن حدیث دی باتیں ہو رہی ہیں احباب توجہ فرماؤ توجہ کرو ذرا میں نماز دی اہمیت بارے تو دس رہا سا اللہ اکبر نماز کتنا بڑا عمل کتنا عظیم عمل یارو توجہ کرے آجے اللہ اکبر اللہ جنہ جنہ نو اللہ نے حج کرایا جنہ جنہ نو اللہ نے عمرہ کرایا او میری گل نال اتفاق کرنگے تے جڑے نہیں جا سکے میں دعا کرنا اللہ اونا نو بھی اپنے گھر بلائے ایسے سال بلائے ایسے مہینے بلائے ایڈی ٹلی آمین نال تے پاسپورٹ بھی نہیں بننا
اللہ تو انہوں ایسے سال بلائے ایسے مہینے بلائے اور توجہ اینج کر کے حاجی جڑے نے ماشاءاللہ میری گل نال اتفاق کرن گے اینج بیت اللہ دا طواف ہو رہا ہے لوگ بیت اللہ دا طواف کر رہے ہیں بیت اللہ دا طواف چل رہا ہے بیت اللہ دا طواف ہو رہا ہے ادھروں اذان دا ٹائم ہو گیا مؤذن اذان پڑھتا ہے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اذان پڑھی گئی اور میرے بھائیو اذان پڑھی گئی جڑے لوگ طواف کر رہے سن انہاں صفا بنانیاں شروع کر دیتیاں لوگ سنتا پڑھن لگ پے کچھ لوگ سنتا پڑھ کے پھر طواف کرن لگ پے پھر طواف کردیاں امام صاحب حرم دے سین وچ داخل ہو گئے مؤذن او چبارے تے بیٹھا منظر ویکھ رہا ہے امام صاحب سین چ آ گئے نے انج کر کے مؤذن نے امام نو ویکھیا ہے انہیں تکبیر پڑھنی شروع کر دیتی ہے اللہ اکبر تکبیر پڑھنی شروع ہو گئی جڑے لوگ طواف کر رہے سی فوراً رک گئے اپنی صفاں وچ کھلو گئے امام صاحب آئے مسلح تے کھڑے ہو گئے اللہ اکبر نماز کھڑی ہو گئی ایمان نال دسیا جے حبیب آبادیو اوے کرما آبادیو نماز کھڑی ہو گئی ہے تے بیت اللہ دا طواف رکیا ہے کہ نہیں رکیا اے حبیب آبادیو اے اردہ گرد آن والے قرآن و سنت دے پروانے ہو اگر نماز دے ٹائم بیت اللہ دا طواف رک سکتا ہے تے یار تیری دکان کیوں نہیں بند ہوندی اور یار تیرا کاروبار کیوں نہیں رکدا اور یار تیری گڈی کیوں نہیں رک دی اور توبیا تیری مشین کیوں نہیں رک دی اور دردیا تیری مشین کیوں نہیں رک دی اور تاجرہ تیری دکان دا شٹر کیوں نہیں ڈھونندا اور ذمہ تیرا ٹریکٹر کیوں نہیں کھلوندا اور ذمہ دارا تیری کئی کیوں نہیں رک دی ڈر جاؤ اللہ کلو اگر چاندے ہو نا اسی سیلاباں تو بچ جائیے اسی زلزلیاں تو بچ جائیے اسی بیماریاں تو بچ جائیے پھر نماز واللہو نماز نل پیار کرو نمازی بنو گے اللہ دی قسمیں اللہ بیماریاں تو محفوظ کر لے گا اللہ مینو تینو عذاباں تو محفوظ کر لے گا اور یاد رکھیا جے ایک دن تے اس دنیا تو جانا ہی جانا ہے کوشش کر نیت کر لے اللہ جدو دنیا تو جاواں اللہ فجر تو بعد جاواں تے فجر با جماعت پڑھی ہوئے اللہ زور تو بعد جاواں زور با جماعت پڑھی ہوئے عصر تو بعد جاواں عصر با جماعت پڑھی ہوئے مغرب تو بعد جاواں مغرب با جماعت پڑھی ہوئے عشاء تو بعد جاواں عشاء با جماعت پڑھی ہوئے دعوت فکر ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے اور جوانوں فیس بک تے وقت ضائع کرنا لیو اور سوشل میڈیا تے نمازاں ضائع کرنا لیو ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے بیکھو نمازیاں دے چہرے اللہ دی قسمیں 14ویں رات دے چاند دی طرح چمک رہے نے نمازیاں دے چہرے بیکھو میرے علماء دے چہرے نمازیاں دے چہرے چیک کرو اللہ دی قسمیں چہرے تے رونقاں نے نمازیاں دے تے جڑا نمازی نہیں جے یقین جانو او دے چہرے تے سیاہیاں نے او دے چہرے دی رنگت بدل چکی جے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے اللہ اکبر اللہ اس روز کیا کرو گے تمہیں آئے گی حیا بیٹھے گا جب خدا عرش کبریا اللہ اکبر اللہ توجہ اور لوگوں نماز پڑھو گے جہنم تو بچو گے نماز پڑھو گے جنت دے حقدار بن جاؤ گے آخری باتاں بے نماز بندے دا انجام بے نماز بندہ قرآن اندر اللہ نے ارشاد فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون
نہ گئیا۔ اللہ فرماندے نے کچھ لوگ ایسے آ گئے جنہاں نمازاں چھڑ دتیاں، نمازاں نال پیار چھڑ دیتا، نمازاں دی محبت ختم ہو گئی۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ ایسے بد نصیبانو جہنم دے اندر ایک وادی ہے، اس وادی دا نام ہے وادی گئی، اللہ اس جہنم دی وادی وچ سٹن گے۔ مفسرین نے لکھے ہے اے جہنم دی او وادی ہے جن دے وچ اتلے سارے جہنمیاں دا گندا خون، گندی پیپ ڈگ دی ہوئے گی، انہاں دا پیشاب پیخانہ ڈگ دا ہوئے گا، اور اونا بے نمازیاں دے منہاں وچ جاندہ ہوئے گا۔ جڑے نماز نہیں پڑھ دے ہونگے بے نماز بندہ، اللہ دا قرآن فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ، فرمایا لوگو نماز پڑھو تے مشرکاں وچوں نہ ہوو۔ کی مطلب جڑا بندہ نماز پڑھدا ہے او بندہ مومن ہے، او بندہ مسلمان ہے، تے جڑا نماز نہیں پڑھدا او بندہ مشرک تے بے ایمان ہے، او دا اسلام نال کوئی تعلق نہیں جڑا بندہ نماز نہیں پڑھدا۔ اور نبی پاک دی حدیث مبارکہ فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، فرمایا لوگو مسلمان دے درمیان تے کافر دے درمیان اگر کوئی چیز فرق کرن والی ہے تے او نماز فرق جے۔ مسلمان تے کافر دے درمیان جڑی چیز فرق کر رہی ہے او نماز جے۔ اور یاد رکھیا جے آخری بات نبی پاک دے سینے تے قرآن آیا، فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، جنتی جنت چے چلے گئے، جہنمی جہنم چے چلے گئے، تے جنتی جڑے نے نا اللہ نال ملاقات کرن گے، کہن گے اللہ دنیا تے اسی کرم آباد کٹھے رہندے ساں، اکو گلی چے رہندے ساں، اکو محلے چے رہندے ساں، رل مل کے سانجیاں دیواراں، کوئی کہے گا اللہ میرا پرا نظر نہیں آ رہا، کوئی کہے گا میرا فلاں عزیز نظر نہیں آ رہا، کوئی کہے گا میرا فلاں رشتہ دار نظر نہیں آ رہا، اللہ جی کدھر گئے؟ آواز آئے گی او تے جہنم دا بالن بن گئے نے، اللہ جی ساڈی انہاں نال ملاقات کروا دیو۔ اللہ فرمان کے جنتیو ایتھے بہ کے انہاں نو آواز تسی مارو، تہاڈیاں آوازاں انہاں تک میں اللہ پہنچا دیاں گا۔ اے جنتی جنت چے بیٹھے جہنمیاں نو آواز دین گے فی جناتی یتساءلون، اور جنتی سوال کر رہے ہیں عن المجرمین، جہنمی مجرمہ کلو ما سلککم فی سقر، اور دسو تے صحیح نہ تہاڈا جرم کیے، تہاڈا گناہ کیے، تسی کیڑا گناہ کیتا ہے جی دی وجہ تو تسی جہنم دا بالن بن گئے؟ تے جہنمی لوگ زبان حال نال اقرار کرن گے، اپنی زبان نال آپ کہن گے قالو لم نک من المصلین، اے جہنمی آپ خود کہن گے او یار دنیا تے اذان سن کے تسی نماز پڑھ دے سی تاں تسی جنت تے چلے گئے، اسی نماز نہیں سی پڑھ دے، اس وجہ تو اللہ نے سانو جہنم دی آگ دا بالن بنا دیتا ہے۔ جہنمی جہنم چے کیوں گئے نے؟ نماز چھڑن دی وجہ تو۔ اور سزا پتہ کنی ملنی ہے؟ سزا عذاب کننا ہونا ہے؟ نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، میری امت دا بے نماز اللہ اس بے نماز نو فرعون دے نال، قارون دے نال، حامان دے نال کھڑا کرن گے، جنی سزا فرعون نو ملے گی اونی سزا اس امت دے بے نماز نو ملے گی۔ ہن فرعون دے نال جانا جے کہ نبی پاک نال جانا جے؟ تے پھر کی کرنا پائے گا؟ نماز پڑھنی پائے گی انشاءاللہ۔ آج تو تہیہ کر لو اللہ جب تک زندہ رہاں گے اللہ انشاءاللہ اسی نماز نہیں چھڑاں گے۔ ویلو اللہ دے گھر بیٹھ کے کہہ رہا ہوں انشاءاللہ آج تو بعد اللہ دے فضل و کرم دے نال نماز نہیں چھڑنی، اور بے ٹائمی نہیں پڑھنی، اور کار نہیں پڑھنی۔ کتھے پڑھنی ہے؟ مسجد چے آ کے تے اول وقت تے با جماعت پڑھنی ہے۔ اور ایک اور تو گل کراں، غصہ نہ کرا جے، ناراض نہ ہویا جے، علماء دی موجودگی اندر تو ایک میسج دین لگا، کوشش کرو اپنے تی پتران دی تربیت کرو، انہوں نے نمازی بناؤ،
ਤੇ ਜਦੋਂ ਸ਼ਾਦੀ ਕਰਨੀ ਨਾ ਧੀ ਪੁੱਤਰ ਦੀ, ਉਦੋਂ ਬੈਂਕ ਬੈਲੈਂਸ ਨਾ ਵੇਖਿਆ ਕਰੋ, ਉਦੋਂ ਗੱਡੀਆਂ ਤੇ ਕਾਰਾਂ ਤੇ ਬਿਲਡਿੰਗਾਂ ਤੇ ਮਰੱਬੇ ਤੇ ਜਾਇਦਾਦਾਂ ਨਾ ਵੇਖਿਆ ਕਰੋ। ਵੇਖਿਆ ਕਰੋ ਮੁੰਡਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਵੇਖਿਆ ਕਰੋ ਕੁੜੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਆ ਸਾਡੀਆਂ ਔਲਾਦਾਂ ਬੇਨਮਾਜ਼ ਕਿਉਂ ਨੇ? ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਮਾਂ ਪਿਓ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ। ਤੇ ਜਦੋਂ ਮਾਪਿਆਂ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ ਤੇ ਧੀ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਿਹੜੇ ਮੂੰਹ ਨਾਲ ਕਹਿਣਗੇ? ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅਪੀਲ ਕਰਾਂਗਾ, ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੀ ਬੇਟੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰਨ ਲੱਗਿਆ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਵੀ ਇਹਦਾ ਇੰਤਖਾਬ ਕਰਨਾ ਹੈ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਸ਼ਾਦੀ ਕਰਨੀ ਹੈ ਉਹ ਮੁੰਡਾ ਨਮਾਜ਼ੀ ਹੋਏ, ਉਹ ਬੇਟੀ ਨਮਾਜ਼ੀ ਹੋਏ। ਮੌਲਾਨਾ ਅਬਦੁਲ ਮਨਾਰ ਰਾਸਿਕ ਸਾਹਿਬ ਜਮਾਤ ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਆਲਮ दीन, उन्हें एक दफ़ा गल सुनाई, कराची तो ना, कराची तो एक बंदा रिश्ता वेखन वास्ते फैसलाबाद आया, बाई एयर जहाज़ ते अपनी बेटी का रिश्ता वेखन वास्ते फैसलाबाद आया। और कुदरती जदों वो फैसलाबाद एयरपोर्ट तो उतरिया, तहज्जुद का टाइम सी, उन्हें टैक्सी लई ते फैसलाबाद उस महल्ले च पहुँच गया जिथे उन्हें मुंडा वेखना सी। मस्जिद च पहुँचा तो फजर की अजान हो रही सी। उन्हें टैक्सी बाहर खड़ी की थी, उन्हें कहा मैं नमाज़ पढ़ ला। नमाज़ पढ़ने वास्ते अंदर मस्जिद च गया तो जिस वक्त नमाज़ पढ़ी ना फारुग होए, जिवें उन मस्जिद के इमाम साहब कारी अब्दुल जब्बार मुजाहिद साहब ने कोई बंदा आ जाए तो कहे जी मैं फलाने बंदे को मिलना आया जी। उन्हें इस तरह पूछा जी मैं फलाने बंदे को मिलना है, वो बंदा आया जी? उन्हें आख्या जी आया है। अच्छा उनका पुत्र है फलाना, वो आया कि नहीं भला? उन्हें इस तरह ना नज़र दौड़ाई तो वो मुंडा नज़र नहीं आया, मुंडा नज़र नहीं आया। उन्हें पूछता भी वो अज ही नहीं आया कि अगे भी नहीं आता? उन्हें कहा जी वो बस इला माशाल्लाह 8 दिन जुमा पढ़न आ जाता है, साल पिछों ईद पढ़न आ जाता है, नमाज से घट वध आता है। उन्हें उवें जुत्ती पाई, टैक्सी च बैठा, वापस एयरपोर्ट गया, टिकट लई तो कराची चला गया। घर पहुँचा ना, बेगम पूछती हाँ जी की करके आए? वेखा रिश्ता पसंद आ गया? उन्हें आख्या जी गल है यार मैं अपनी धी वास्ते बेहतर करके आया, अच्छा फैसला करके आया। उन्हें जी की किया है? उन्हें आख्या नमाज का टाइम से मैं मसीते गया तो मस्जिद में वो मुंडा मैनू नज़र नहीं आया, तो मैं दिल च सोचा जेड़ा अज अपने खालक का हया नहीं कर रहा, जिन्हें पैदा किया है उनके हकूक पूरे नहीं कर रहा, तो कल नूं उन्हें मेरी धी के हकूक कितों पूरे करने ने। लिहाजा ऐसे मुंडे नाल अपनी बेटी का मैं रिश्ता ही नहीं करना। और मेरे मोहतरम भाइयों, आओ असी अल्लाह की रज़ा वास्ते मस्जिदां आबाद करिए, मस्जिद नाल प्यार करिए। इंशाअल्लाह अल्लाह की कसमें दुनिया भी बन जाएगी, कब्र भी बन जाएगी, आखिरत भी बन जाएगी। कब्र के अंदर बेनमाज बंदा, नबी पाक ने फरमाया जो बंदा बेनमाज है ना, कब्र दे विच ओंदे ते